علم نشرح لو کو سینہ میرے پیر دا ود کش توریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اوتے چا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اوتے چھا گیا میرے پیغمبر دا اینا حسن اللہ پوری کائنات وچ ناتھ اپنی چھڈی ساتھ اپنی تے گل کتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جینے ناتھ اپنی چھڈی ساتھ اپنی تے گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار جے دی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ دے سونے مصطفیٰ ورگا میں پہلے بھی کسے نو نہیں بنایا ہن بھی نہیں بنایا اور قیامت آ سکتی ہے پر محمد ورگا بناواں گا نہیں جے بناواں گا اللہ اللہ پھر میں قربان جاواں ایتھے وہابی تڑپیا وہ بھی کہن لگ گیا اللہ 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 کیڑا مصطفیٰ غور کر نظر آ اس لیے وہابی اعلان کردا ہے اللہ اللہ غور کر ایمان والیا اس لیے اعلان کرنا چاہنا میرے دوستا غور کرنا میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا او ویکھاں تے کٹ جائے دکھڑا اوے حرامن سکھڑا خیر جاول اوے اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں اگلا جملہ وہابی بولیا کون بولیا وہابی بولیا اور جنہاں نو وہابی نو دشمنی نال نہ ویکھیا کر محبت نال ویکھیا کر اگے وہابی بولیا کہندا ہے میں قربان جاواں مصطفیٰ دی عظمت نو بیان کر دیاں جا کہندے نے اللہ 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 جیسے چہرے نو مصطفیٰ دے چہرے نو ویکھیا اللہ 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 اس لیے مولانا فرماندے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوے حرامن سکھڑا ٹھہر جاون اوے اکھیاں میریاں جو سفنیاں نے گہریاں اگلا جملہ کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دہار کہے مولانا شمشان فرما دینے اور تسی تلوار کو تہاڈی محبت ہے تسا مصطفیٰ نو جو مرضی آکھو پر ساڈی بھی سن لو کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دہار کہے میں چن کہاں انصاف نہیں چندہ تے چہرہ صاف نہیں اوے چندہ تے چہرہ صاف نہیں چند آپ بکھا دید دا پج لا کے اوندا عید دا لوکی کہندے نے مولانا شمشان ایک دے دیوانے بن گئے ہو ایک دے مستانے بن گئے ہو رفع یدین نہیں چھڑ دے ہو سانو مارا پئیاں رفع یدین نہیں چھڑیا فاتحہ خلف الامام نہ چھڈی سانو اینا پیار ہے پیر نال پیر ملان تو نہ ہٹے او اتنی محبت کرنے والے ہو تانوں کی وجہ ہے مولانا فرماندے نے اگلی گل سن مولانا فرماندے جا پوچھ حبشی بلال نو او جس ڈٹھائی میرے لال
لال نو او جس ڈٹھائی میرے لال نو اے میرے نبی دا چہرہ بڑا ہی سونا بولو چہرہ بڑا میرے نبی دا آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال او دتا ہے پیار نال کیتی ہے شمار جاج تینوں دسی جنہ رہن بین دی لوڑ تینوں بندے اج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی او سوچ جدو ہاتھ نہیں ہلان جو گسے منہ وچ کچھ بھی نہیں پان جو گسے او منگن دا وال تے نہ کھان جو گسے منگن دا وال تے نہ کھان جو گسے لوڑ تینوں ماں دے سہارے لین دی لوڑ تینوں بندے اج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی او تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی ذرا کو بچے دا کن دکھے ماں ساری رات جاگ کے گزار دیندی ہے باپ اپنی چار پہ اٹھاندا ہے تے دوسری جگہ تے منتقل کر لیندا ہے ایتھے بچیاں دا شور ہے ایتھے بچیاں دا رونا ہے ایتھے بچے چیخاں مار دے نے میری نیند اندر خلل تے خرابی پیدا کر دے نے غور کر لے دوستا تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی تینوں پاوے سکے آب گلے پیندی رہی گھڑی انہوں ملے نہ سکون لین دی لوڑ تینوں بندے اج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی سنو لوگوں دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے ماپی نہیں راضی تے ناراض رب جے قلب رکھ رب دی رضا لین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے رس رہن گے سکھ چین انہاں کول خوش رہن گے وچ جہنم دے جس رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی پہلو کچھ ہور ہو گیا اٹھ کے تو اج پیرا تے کھلو گیا ہن بھجے نہ سکھے ڈکھڑے وڈا ہو گیا لوڑ تین موت کی سہارے لین دی قرآن دی تعلیم کی ان یبلغ اپنی بولیاں دے اندر اردو دا شاعر بول گیا اندر دونوں عالم میں تجھے مقصود اگر آرام ہے دونوں عالم میں تجھے مقصود اگر آرام ہے اس کا دامن تھام لے جس کا محمد نام ہے صلی اللہ علیہ وسلم میں پھر کیوں نہ گواؤں ذکر نبی میں جو دن گزرے ذکر نبی میں جو دن گزرے وہ دن سب سے بہتر ہے یاد نبی میں رات جو گزرے اس سے بہتر رات نہیں میں پھر کیوں نہ گواؤں اس کو دنیا بھی ملی اس کو دنیا بھی ملی دین بھی پایا اس نے اس کو دنیا بھی ملی دین بھی پایا اس نے جس نے تھاما دامن دامان مصطفیٰ چھٹن کے تے کوئی آکھے گا نا تیرے نام وچ اللہ شفاوائی شفاوان رحمت جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا قرآن اللہ دا ذکر اللہ دے نا دا وظیفہ اللہ دے نا دا وظیفہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا رحمت دا مرکز بن جاندیاں اتھاواں نے تیرے نام وچ اللہ شفاوائی شفاوان تیرا نام لے آئے اللہ ٹل جاندیاں بلاوان اگلی گل سن لو ڈاکو چور ظالم خالص دین نہیں دس دے ڈاکو
چور ظالم خالص دین نہیں دس دے خالص دودھ دین دیاں مجھاں تے گاواں تیرے نام ویچے اللہ شفاوائی شفاوانے تیرے نام ویچے اللہ شفاوائی شفاوانے تیرا نام لیا اللہ ٹل جان دیا غلامان تے اگلی گل سن لو آئے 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 بدر منیر سانو جان تو عزیز ہے آجی صاحب بدر منیر آج دی پیڑ نہیں اتلے بند کرو یار تسی بدر منیر وہابیاں دا پیر شک پہ گیا جی شک پہ گیا جی سجیو کھبیو پوچھ لو کتے مغالتا تو نہیں لگ گیا بھول کے تو نہیں کتے آگے آج وہابیاں دی مسیتے یا مولوی کوئی اور کچھ کہن لگ پیا سن لو لوگو بدر منیر سانو جان تو عزیز ہے نبی دیاں بیویاں جو ساڑیاں او ماما نے جڑا ماما نے کبھی حضرہ نبی دیاں بیویاں جو ساڑیاں او ماما نے بدر منیر سانو جان تو عزیز ہے نبی دیاں بیویاں جو ساڑیاں او ماما نے تیرا نام لیا اللہ ٹل جان دیاں بلاوان تیرے نام وچ اللہ شپاوائی شپاوان